میرے نبی دا کی حال ہے؟ بابا جی کہہ گئے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈاں دی کھکھر ہلائی. اے مشرک پونڈی جے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڈے معبوداں دا بے ادب جمعہ او لئی پھردا اکو خدا دی خدائی. تے میرے آقا کی فرماندے نے ہے ذات واحد عبادت کے لائق زباں اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق. جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ. خرد اور ادراک رنجور ہے وہاں مہو مہر ادنا سے مزدور ہے وہاں جہاندار مغلوب مقہور ہے وہاں نبی اور صدیق مجبور ہے وہاں. تیرے نبی نے نعرے تے نعرہ ماریا ترانے تے ترانہ الاپے آئے اوے او دے دی کمزوری آئی اچھی بولو کمزوری آئی کمزوری نہیں آئی. اسی طرح ساڈے بھی دعوت دین وچ کمزوری آئے گی نہیں آئے گی انشاءاللہ نہیں آئے گی. اور ویکھ لے اسی تے خدا دی قسمیں کہندیاں رہنے او مشرکا غیراں دے در تے سر جھکانا چھوڑ دے. میرے نبی نے آکھیا مشرکا غیراں دے در تے سر جھکانا چھوڑ دے. او منتا من کے غیراں دیاں منتا من کے غیراں دیاں رب نو رسانا چھوڑ دے. سجدہ رب نو کر اور سجدہ کر کے رب دا تو سرخ رو ہو کے تے مر. اور سجدہ کر کے رب دا تو سرخ رو ہو کے تے مر. اور ولیاں نہیں اے آکھیا سجدہ تو قبراں تے کر ولیاں نہیں اے آکھیا سجدہ تو قبراں تے کر. مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے. مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے. در در تے کرنا سجدے مدنی دا سر جھکا در در تے کرنا سجدے مدنی دا دل دخانا اور در در تے کرنا سجدے مدنی دا دل دخانا. مینوں اس کتاب دے اوتان والے دی قسم ہے اگر خدا دے بعد اے جبینے نیاز کسے ہور دے اگے چکانی جائز ہوندی تے آمنہ دے لال علیہ السلام سب تو پہلے میرا صدیق سجدہ کردہ.